صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ محبت نہ پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب استاد محترم جناب احمد علی حاکم صاحب آپ نے سبق سنانا ہے چند اشعار ایک بار آگ چڑھو سبحان اللہ خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے نبی چاند جہاں تے علی علی ہوئے خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے نبی چاند جہاں سجد اٹھا علی علی ہوئے خدا چاند جہاں تے نبی نبی ہوئے اور سویر بنے کے سوالی پہ عرض کرے دیئے سویر بنے کے سوالی پہ عرض کرے دیئے کی کہ حضور زلف ہٹاو کہ روشنی ہوئے خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے آخری شعر کوئی پھر بول سکتا سبحان اللہ ہاں علی نے جان نہیں دینا کدی انہوں جنت علی علی یا علی نے جان نہیں دینا کدی انہوں جنت نہ جس دینا صحابہ دے دوستی ہوئے خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے
یہ پونے